ਤੇਰਿਆਂ ਦੀਪਾਂ ਤੇ ਕਾਰਾਂ ਸਾਡੀ ਉੱਠਾਂ ਦੀ ਸਵਾਰੀ ਤੇਰਿਆਂ ਦੀਪਾਂ ਤੇ ਕਾਰਾਂ ਸਾਡੀ ਉੱਠਾਂ ਦੀ ਸਵਾਰੀ ਅੱਜ ਕਨੂੰ 50 ਸਾਲ ਪਹਿਲੇ ਇਹ ਹਰ ਦੁੱਖ ਸੁੱਖ ਦੇ ਵੇਲੇ ਦੇ ਇਨਸਾਨ ਦਾ ਬਾਹ ਬੇਲੀ ਹਾ لیکن ہن اے روہی تا جانور ٹھیک رہ گئے لیکن اج بھی ساڈے گیتاں وچ شامل ہے نازک جٹی روہی دی میرا رکھی آپ خیال وے سن اٹھیں دا جتوال وے دل اڑ گئی تیرے نال سن اٹھیں دا جتوال وے دل اڑ گئی تیرے نال سن اٹھیں دا جتوال وے دل اڑ گئی تیرے نال سن اٹھیں دا جتوال وے دل اڑ گئی تیرے نال ساڈے سونے ملک دے کئی رنگ ہیں اتے ہر رنگ اپنی جا تے سونا تے سنیاپو ہے جیندے وچ ایک رنگ مال مویشی پالن ہے اے سب تو قدیم ذریعہ معاش سمجھا ویندے اے بابرکت اتے پیغمبری پیشہ ہے ساڈے سونے نبی خاتم الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اتے کئی جلیل القدر صحابہ کرام نے این پیشے کو اختیار کیتے ساڈے وسے بچ ایکو کئی نا دیتے ویندن بھیڑ بکریاں پالن آلے کو آجڑی منجھی تے گئیں پالن آلے کو مہیوال آتے اٹھ پالن آلے کو جتوال آکھیا ویندے اج تو 50 سال پہلے اے ساڈی زندگی دا لازمی حصہ ہا ہر امیر غریب دی شادی اتے این دی اہمیت ودھ ویندی ہے کیوں جو اٹھاں تے ونجن والی برات دی اپنی سج دھج ہوندی ہے لیکن ہن اے روہی اتے تھل دا جانور سمجھا ویندے این دے علاوہ اج بھی اے عرب ثقافت دا لازمی حصہ ہے عربی لوگ اج بھی اٹھ کو وڈے شوق نال پلینن تے عرب وچ اٹھ دی قربانی وڈے شوق نال کیتی ویندی ہے ساڈے روہی دے واسی روہیلے بھرا بھی اٹھ کو وڈے شوق نال پلینن اٹھ کو صحرا دا جہاز آکھیا ویندے لیکن گرمیاں دے موسم دے وچ ریت بہت زیادہ گرم ہوندی ہے جیندے واسطے اٹھ تے دوجے جانور روہی دے علاقے چ سفر کرن واسطے انہاں کو پریشانی تھیندی ہے ہی واسطے اے روہی دے لوگ گرمیاں دے ڈیہاں وچ میدانی علاقے وچ آوینن تے اتھاں اے آتے اپنے جانوراں کو چریندے ہن تے انہاں دا کھیر ویچ دے اپنی روزی رزق دا ذریعہ بھی بنیندن ساڈے تواڈے سامنے روہی تو آیا ہویا ایک خاندان ہے جیندے کول بہت سارے جانور ہیں جنہاں وچ اٹھ گئیں منجھی بکریاں خاص طور تے قابل ذکر ہیں انہاں چوں زیادہ تعداد اٹھاں دی ہے اے روہی دے واسی ہیں تے جیرے این میدانی علاقے وچ آئین آؤ اساں تواڈی انہاں نال گال مہار کرویندے سے ہاں بچے کیا نام ہے تیرا میرا نام مظہر کیا نام ہے زوردار دس کیا نام ہے مظہر اچھا کتھوں آئے ہوئے تو اساں روہی چو آئے ہوئے اچھا چولستانی چو آئے ہوئے اچھا کتنی جڑے ہیں او ہن تو تارے کول جانور جڑے ایتھاں تساں گھندے آئے ودے ہوئے اچھا 150 ہو سی اتنا ایک تو کو بائے جڑا ہے او جڑے نا اودے نال جڑا ہے او نال ملے کیا نام ہے سی تہاڈا ناصر خان بلوچ اچھا ناصر خان اے دساؤ تساں جڑا ہے اے اتھا مال مویشی گھندے آئے ودے وے اے تو اساں کیڑے علاقے جو آئے وے جی ابھی چنن پیر تو آئے چک 97 وچ اچھا چنن پیر چک 97 وچ آئے وے اچھا اے تہاڈا علاقہ ہے
جی اچھا تساں ای موسم وچ جڑا ہے او ایتھاں کیوں آئے ودے وے اپنے مال مویشی گھن دے ای تھا آئے ودے بے کہ وہ روئی چ بارش نہیں تیندی تا ول مال تو ٹول دا مال سڑ ویندا ریتے تے اچھا ریتے تے سڑا ہویا والے تے آبادی آ گئی سے اچھا یعنی تواڈے آکھن دا مطلب ہے کہ ای موسم وچ اتھاں ریت گرم ہو رہی ہے تے او جانوراں واسطے جڑا ہے او ٹھیک ٹھیک نہیں ہوندا اچھا جانوراں واسطے انسان واسطے اچھا بل کیڑے موسم وچ جڑا ہے اے تو اساں اے دسے سو بھی کہ اے کیڑے موسم وچ اتھاں جڑی چر ہے او ٹھیک ہوندی ہے پہلے دوجے چ چلے وے اچھا یعنی پہلے تے دوجے مہینے تساں روہی چلے وے سو ٹھیک ہے تے اون دے بعد باقی ول تساں ول جے موسم تبدیل تھی سی ول تساں جڑا ہے او ایتھاں جی اچھا ول تساں یعنی تیجے مہینے مارچ دے بعد ول جڑا ہے اے تساں ول جڑا ہے آبادی والے علاقے آ گئے سو کہ کتنا ایک جانور ہیں تواڈی یہ جڑی مطلب کل جڑی تواڈا جڑا ذریعہ ہے روزی دا وہی ہوئی ہے ماشاءاللہ بہت جانور ہے مطلب گن نہیں سکنے ہزار ہے یا 500 ہزار تا بیٹھا اچھا ٹھیک ہے یعنی تساں شام کو جڑے جانور تورے لیا رہے ہیں اوندا جڑا ہے تساں کھیر دودھ ویندے وے او ول ویچ دے اپنا جڑا ہے تے او مطلب پیٹ دا جڑا ہے او تساں ارین دے وے ٹھیک ہے اچھا اٹھ بھی ہیں تو تواڈے کول گوی ہیں منجی بھی ہیں بکریاں بھی ہیں سارے جانور ہیں گوی بھی ہیں منجی بھی ہیں بکرے ہیں اچھا اچھا ٹھیک ہے بڑی مہربانی سے تساں سارے نال گال مہاڑ کیتی ٹھیک ہے مہربانی شکریہ نوازش